السلام علیکم، میں واں باؤ سنفید الرحمان جاڑ تے تسی ویکھ رہے ہو پنجابی نیوز۔ اج اسی موجود ہاں اسلام نگر دے وچ لگن والے منگل بازار دے وچ، جتھے لوک جیہڑے نیں خریداری کر رہے نیں تے اسی گاہکاں کولوں ایہہ جانن دی کوشش کراں گے کہ بازار دے وچ اوہناں نوں سستیاں تے سولیاں چیزاں مل رہیاں نیں یا ایہدے وی ریٹ عام مارکیٹ دے برابر نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ہاں جی بھائی جان، کی حال نیں؟ بس ٹھیک آ جی، شکر اللہ دا جی۔ بھائی جان، کی کی چیز خریدن آئے ہو؟ آ جی گھر دیاں چیزاں عام استعمال واسطے، دال دول وغیرہ، ہور بچیاں دیاں چیزاں جیہڑیاں۔ اچھا، مطلب کھان پین دیاں چیزاں جیہڑیاں ہانڈی روٹی والی چیزاں چ استعمال ہوندیاں، اوہ چیزاں خریدن آئے ہو؟ ہاں جی، بالکل۔ تے ایتھے ریٹ the جیہڑا وا اپنا کنا کو فرق وا عام پنڈ دی جیہڑی دکاناں نیں اوہناں نالوں تے اپنا بازار دے وچ جیہڑا ریٹ؟ ایہہ دکان والے دے نالوں تقریباً 5 روپے توں لے کے 10 روپے تک جیہڑا رعایت ہے۔ اچھا، تے ایہہ بازار جیہڑا تسی ہر ہفتے ایتھوں خریداری کردے ہو یا اپنا پنڈ دی دکاناں توں وی چیزاں لیندے ہو؟ بالکل جی، ایتھوں وی خریدی دی ہے، جیہڑی دکان توں چیز سستی، اوہ اوتھوں دکان توں وی لے لئی دی۔ تے پنڈ دے وچ تہانوں جیہڑی پنڈ دی دکاناں نیں، اوتھے شیواں کیوں نہیں سستی ملدیاں تہانوں؟ اوہناں دا اپنی مرضی the rate آ، جو ہر بندے دا اپنا ریٹ آ۔ جیہڑے دکاندار دا اج شام نوں کجھ ہوندا، صبح کوئی ہور ہوندا۔ تسی آہ جیہڑا بازار دے وچ جیہڑی چیزاں ہوندیاں نیں، آہ سٹال دے اُتے جنیاں وی چیزاں نیں، ایہناں the quality توں تسی مطمئن ہو کہ ایہہ جیہڑی چیزاں نیں اک نمبر نیں؟ نہیں، ٹھیک ہے، سودا تقریباً ایہہ صحیح آ، دکان والے دا تقریباً برابر دا سودا، اچھا سودا، لیکن اوہناں نالوں رعایت دیندے پئے۔ جی، اپنا کی خریدن آئے ہو؟ میں ایتھوں آئل لیا، صابن لیا۔ ریٹ جیہڑا وا اپنے پنڈ دی جیہڑی دکاناں نیں اوہناں نالوں کنا کو جیہڑا تہانوں اپنا لگا کہ سستا وا؟ آئل دے وچ ہے فرق 20 کو روپے دا۔ تے دوسرا جیہڑی آئٹم لئی تسی؟ صابن دے وچ 10 روپے دا۔ 10 روپے دا۔ ایہدا مطلب ایہہ کہ جیہڑا وا ایہنوں اسی سستا بازار کہہ سکدے ہاں؟ بالکل کہہ سکدے۔ اک ہور گاہک ساڈے کول موجود نیں، اسی اوہناں کولوں پچھاں گے کہ اوہ بازار دے وچ کی خریدن آئے نیں تے اوہناں نوں ایتھوں جیہڑا وا چیزاں سولیاں ملدیاں نیں یا مہنگیاں ملدیاں نیں۔ کی لین آئے ہو ایتھوں؟ سرف لین آئے ہو؟ تے سرف جیہڑا پنڈ دی دکاناں توں نہیں ملدا؟ ملدا۔ تے فیر اوتھوں کیوں نہیں لیا؟ اوتھوں مہنگا ملدا۔ کنا کو مہنگا ملدا وا؟ خاتون ساڈے نال موجود ہے، اسی اوہناں کولوں پچھاں گے کہ جی ایہہ ایتھوں جیہڑا سامان خریدن آئے نیں کہ ایہہ سامان جیہڑا وا ایہناں نوں پنڈ دی دکاناں توں جیہڑا سستا ملدا وا یا کی وجہ وا کہ اوہ ایتھے کاہتوں آئیاں نیں۔ السلام علیکم خالہ جی۔ وعلیکم السلام جی۔ خالہ جی، ایہہ دسو کہ تسی ایتھے سامان خریدن آئے ہو، کی ایتھوں جیہڑا سامان وا ایہہ پنڈ دی دکاناں توں تہانوں سستا ملدا وا؟ سولا ہی لیندے آ، ہور کی آ۔ کنا کو فرق وا؟ واہوا 10-20 روپیاں دا فرق آ۔ اچھا، دساں ہر سامان دے پچھے کوئی اپنا کوئی اک ادھی آئٹم دے اُتے جیہڑا وا اپنا تہانوں ڈسکاؤنٹ ملدا؟ ہر سامان دے۔ سٹال والے ساڈے نال موجود نیں، اسی اوہناں کولوں پچھاں گے کہ ایہدے جیہڑے ریٹ نیں، ایہناں دے ہول سیل دے ریٹ نیں یا ایہناں دے جیہڑے نیں کہ پرچون دے ریٹ نیں، کی وجہ وا کہ عوام ایہناں کول خریداری کرن واسطے جیہڑی پنڈ دی دکاناں چھڈ کے آندی ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی ناں تہاڈا؟ عاشق علی۔ بھائی عاشق علی صاحب، کتھوں آئے ہو تسی؟ میں پنواں توں۔ اچھا جی، پنواں توں آندے ہو۔ ایتھے جیہڑا اپنا منگل بازار ہے تے ایہدے وچ کدوں توں تسی ایتھے آ رہے ہو؟ میں تقریباً 3 سال ہو گئے۔ اچھا، 3 سالاں دے وچ جیہڑا وا پنڈ دی عوام دا تہاڈے نال کی رسپانس ہے؟ کنے کو کسٹمر تہاڈے کول جیہڑے ہر ہفتے جیہڑے ہوندے نیں؟ ماشاءاللہ اچھے، کافی کسٹمر آندے آ اور اوہناں دی رائے وی ٹھیک آ۔ سامان اساں یعنی کہ اوتھوں نالوں کوئی 1-2 روپیہ لے کے ایہناں نوں سیل کری دا۔ کسٹمر زیادہ آن دی وجہ نال کوئی سانوں شام نوں کوئی 500، 1500، 1000 بچ جاندا۔ ساڈا خرچہ گھٹ آ، سانوں ایہہ یعنی کہ افورڈ اساں خرچہ گھٹ، اوہدی وجہ نال ساڈی جیہڑی مینجمنٹ ٹھیک آ۔ بہت دیہاتی یعنی کہ گھٹ آ کہ آ جا کے رکشے دا ساڈا پٹرول دا خرچہ لگ جائے گا زیادہ توں زیادہ۔ ایتھے بازار دے وچ بیٹھ جائی دا، ساڈے کول کوئی لاگت نہیں کوئی وی لے رہیا۔ اس وجہ توں ساڈے کول بہت لاگت گھٹ ہوندی آ۔ اساں وی کوشش کری دی کہ گاہک نوں کم توں کم ریٹ کریے۔ ایہہ جیہڑی چیزاں نیں جیہڑیاں، ایہناں the quality جیہڑی ہے عام مارکیٹ نالوں بہتر ہے تہاڈے کول؟ جی، اساں دو تن قسم the quality رکھی آ۔ دیسی مسراں دی دال وی ہے، فارمی مسراں دی دال وی ہے، چنے وی اس طرح ہی دو قسم دے، چنے وی دال دو قسم دی، یعنی کہ اس طرح تاں آلریڈی کئی کوالٹیاں ہے بقایا، لیکن کچھ یعنی کہ سب توں اچھی وی لے کے آئی دی تے ساریاں توں ہلکی نہیں، یعنی کہ اس توں نارمل we لے کے آئی دی، جیہڑی عام دکان تے ملدی آ، اوہ زیادہ ریٹ تے، اساں اس ریٹ تے چنگی چیز دے۔ اسی اک جیہڑا نا لنڈے مال دا اوہناں سٹال لایا وا، اوہناں کول موجود آں تے اسی اوہناں کول پچھاں گے کہ سانوں تے جیہڑا، اگر میرا کیمرہ مین دکھا سکے، ایہہ سٹال بالکل اجے تک تے خالی، کوئی ایہدے اُتے جیہڑا نا گاہک نہیں آ رہیا۔ تے اسی اوہناں کول پچھاں گے کی وجہ وا کہ اپنا جیہڑا گاہک کیوں نہیں آ رہے تے ہن تک اوہناں نے صبح دے کنے کو جیہڑے نیں نا اپنا کپڑے ویچے نیں۔ ایہہ سٹال آیا لنڈے دا۔ اچھا جی۔ تے مہنگا اینا ملیا، گاہک لیندا ای نہیں گا تے سویر دے منجی تھلے وڑ کے ستے آں۔ تے کی اپنا اس طرح مہنگائی دی وجہ توں لوک تہاڈے کول نہیں آ رہے، جیہڑا اپنا تسی مہنگے کپڑے رکھے نیں؟ ہاں جی، لوکاں نوں روٹی پانی نہیں پورا ہوندا، کپڑے ساڈے کول کی خریدن؟ تے صرف ایہدا مطلب اے کہ صبح دا تسی کچھ نہیں ویچیا، اج دا جیہڑا تہاڈا دن وا ایہہ اپنا تسی تے بڑے فیر نقصان دے وچ جا رہے او۔ ہاں جی، اسیں ہن شام نوں اپنے بچیاں نوں کی کھواؤنا جا کے، مہنگائی اینی آ۔ سیزن چ ایہہ ویچدے، پچھلے سیزن تھوڑا جیہا ہے سی رعایت، کوئی گزارا ہو جاندا سی۔ تے ایرکی کوئی حال نہیں، جے مارکیٹ جائیدا تے اوتھے کوئی نہیں، تے جے ایتھے آئیدا تے ایتھے کوئی نہیں۔ اس ٹائم اک نوجوان وی جیہڑا بازار دے وچ خریداری کر رہے نیں تے اسیں اوہناں کول جانن دی کوشش کراں گے کہ اوہ اپنا جیہڑا وا ایتھے کی چیز خرید رہے نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام سر۔ کی حال اے بھائی صاحب؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کی خریدن آئے او؟ بھائی، جراباں خریدن آئے۔ تے جراباں تاں پنڈ دے وچ وی دکاناں تے ہے نیں، تے اوتھوں کیوں نہیں تسی لیندے؟ بھائی، سانوں بازار دے وچوں سستیاں مل جاندیاں، دکاناں والے بہت مہنگیاں دیندے نیں۔ مہنگائی دا دور آ۔ پنڈ دے دکاناں والے مہنگی شیواں ویچدے؟ ہاں جی، بہت ویچدے آ جی، بہت مہنگائی ہو گئی آ، اوہناں نے تاں مہنگائی کر دتی آ۔ ہور موجود نیں، اسیں اوہناں کول وی جانن دی کوشش کراں گے کہ اوہ ایتھے کی خریدن آئے۔ السلام علیکم خالہ جی۔ وعلیکم السلام۔ خالہ جی، کی لین آئے او؟ اسیں ایہہ منیاری دا مال۔ اچھا، منیاری دا سامان لین آئے۔ منیاری دا سامان ایتھے سولا ملدا وا؟ ہاں جی۔ تے پنڈ دی دکاناں دے وچ وی اپنا ایہہ سارے منیاری دا سامان ہے، تے اوتھے کیوں نہیں لیندے تسی؟ تے مہنگائی اے تے کی کریے؟ بچے نہ گھر کھان نوں، نہ پین نوں، تے کی کرے بندہ؟ اوہ چیز اپنا مہنگی ویچدے نیں؟ ہاں جی۔ کنا کو قیمت دا فرق اے اوہناں دا تے ایہناں دا؟ 150 روپیہ۔ اسیں بازار دے وچ دکانداراں تے کسٹمراں نال گل کیتی اے تے گاہکاں دا ایہہ کہنا سی کہ جیہڑا ایہہ بازار اے، اک سستا بازار اے، ایتھوں جیہڑی چیزاں نیں اوہناں the quality we چنگی اے۔ دی دکاناں نالوں سانوں ایتھے جیہڑا وا چیزاں جیہڑیاں نیں نا، اوہ سستیاں ملدیاں نیں تے جیہدی وجہ توں ایتھے لوکاں دا رجحان اے تے اوہ آ کے بازار دے وچ خریداری کردے نیں۔ ایہدے نال ای باؤ سنفید الرحمان جاٹ نوں اگلی نویں آؤن والی ویڈیو تک اجازت دیو تے ویکھدے رہو پنجابی نیوز چینل۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئی اے تے ایہنوں لائک کرو تے کمنٹس کرو تے سبسکرائب کرو تے بیل آئیکن دے اُتے پریس کرنا نہ بھلیو، تاکہ ساڈی کوئی وی نویں آؤن والی ویڈیو سب توں پہلے تہاڈے تک پہنچے۔